چوتھا سی گرام دعا منگی تھوڑا لیٹ ہو گیا اور علی اللہ پاک بزرگاں دی بخشش فرمائے لوائقین صبر جمیل عطا فرمائے مختصر جی حاضری پیش کرنی ہے ماشاءاللہ شاعری بڑا سونا ساؤنڈ چلینے اللہ پاک انہاں دے کاروبار میں برکتاں عطا فرمائے سارے سنگی ایک دفعہ حضور دی بارگاہ دے اندر درود پاک پڑھو اس عقیدے اور اس محبت نال کہ اسی درود پڑھنے ہیں حضور سن دے بھی تے سن کے اپنے غلاماں دا جواب بھی دینے مل کے پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ جڑے کہندے سی مرانگے نال تیرے اجے انہاں بھی بازیاں ہاریاں نے او جیڑے رہ نہیں سکتے سن ایک دوجے بنے اج انہاں بھی واریاں نے تے جدوں بل بل نے حساب وچ وال کھولے او پنچھی اٹھ کے ماری اڈاریاں نے محمد بٹیا جھوٹا جگ سارا کملے والے دیاں سچیاں یاریاں نے محمد بٹیا جھوٹا ہی جگ سارا تے کملے والے دیاں سچیاں یاریاں نے تے کوئی بن گیا رونقے اکھیاں دی تے کوئی چھوڑ کے شیش محل تریا تے کوئی پلیا یاد تے نخریاں وچے کوئی ریت گرم تے تھلے چلیا تے کوئی بھل گیا مقصد مقصد حل چلیا غلام فریدہ تو میں مسافر ہاں کوئی اج ٹریا کوئی کل ٹریا غلام فریدہ اتھے میں تو مسافر ہاں کوئی اج ٹریا کوئی کل ٹریا تے پھر کی کہنا قبر وچ ملے پہ جانا اے خاصاں دا تے آمدہ گاج کیا کو سبحان اللہ تھوڑی جواب لیک والی کھولو قبر وچ ملے پہ جانا اے خاصاں دا تے آمدہ محمد دے غلام دا محمد دے غلام دا قبر وچ ملے پہ جانا اے خاصاں دا تے آمدہ کفن میں لا نہیں ہونا محمد دے غلام دا کفن میں لا نہیں ہونا محمد
محمد دے غلام دا شیر سماعت کریں ہو جنہ لئی سونے فرمایا انہوں چھڑ جا اے میرا ہو جنہ لئی سونے فرمایا انہوں چھڑ جا سفر اگلے مقام دا ہونا لئی سوکھا ہو جانا سفر اگلے مقام دا اور جنہ سوڑے محمد دی اتھے پہچان کر لینی جنہ سوڑے محمد دی اتھے پہچان کر لینی انہاں لئی بوا کھل جانا اے جنتاں دے مہانا دا انہاں لئی بوا کھل جانا اے جنتاں دے مہانا حضور ساڑھے ورگے شاعر کہندہ تینوں پتہ چلے گا قبر وچ شیر سماعت کرو محمد دی مرضی بنے اے بیڑا پار ہونا نہیں محمد دی مرضی بنے اے بیڑا پار ہونا نہیں اتھے نبی دے احترام دا اتھے تینوں پتہ چل سی نبی دے احترام دا کفن میلا نہیں ہونا محمد دے غلام دا کفن میلا نہیں ہونا محمد دے غلام دا کفن میلا نہیں ہونا محمد دے غلام دا یہ شعر سارے سنگی مل کے پڑھو کفن میلا نہیں ہونا جڑا حضور دا غلام دا کمات چاہ کے پڑھے کفن میلا نہیں ہونا محمد دے غلام دا اے تاوی گوائی دے سن کل قیامت اندڑے کفن میلا نہیں ہونا محمد دے سوئی قسمت جگانے کو